بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے رب دی رحمت دا ذکر کرو جیڑی رحمت تواڈے رب نے زکریا علیہ السلام تے فرمائی۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں، اج 20 رمضان 10 مارچ سن 2026 اور 21ویں طاق رات دعا فرماؤ اللہ پاک اس رات نو لیلۃ القدر بنا دے۔ اے طاق راتاں انہاں دے اندر لیلۃ القدر شب قدر نو تلاش کیتا جاندا ہے۔ اور اللہ کریم نے ساڈے اُتے اے شب قدر نو نازل فرما کے بڑا احسان فرما دیتا ہے۔ او دے احسانات نو شمار اگر کرنا چاہیے تو ہو ہی نہیں سکتے، کیوں؟ میرے اللہ نے فرما دیتا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، تسی اگر میریاں احساناں نو، میریاں مہربانیاں نو شمار کرنا چاہو تے شمار نہیں کر سکتے، گن نہیں سکتے۔ تے اے رحمت والا مہینہ اور مسجد بھی رحمت، اے مہینہ بھی رحمتاں والا، اے قرآن بھی رحمت۔ اللہ اج سانو اپنیاں رحمتاں دے وچ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں،
رحمت میرے رب نے اپنے انبیاء تے فرمائی، اپنے سونے تے محبوب پیغمبر تے فرمائی، اپنے سونے تے محبوب پیغمبر دی امت تے فرمائی۔ آؤ قرآن سن لو، میرے تے فرمایا وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ۔ آج چوتھا پارہ دے، چوتھا پارہ سورت آل عمران دے، میرے اللہ فرمان دے نے وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَةِ اللَّهِ سفید ہونگے کالے نال ففی رحمت اللہ، اللہ دی رحمت دے نال جنہ دے چہرے اند روشن ہونگے، چمکدے ہونگے، وضو والے زاواں دے نال، آداب وضو دے نال چمکدے ہونگے، سجدے کر کر کے چہرے متھے چمک دے ہوں گے، ہاتھ چمک دے ہوں گے، پیر چمک دے ہوں گے، تے اللہ اپنی رحمت نال جنت عطا فرما دے گا۔ تے جنہ دے چہرے سیاہ ہوں گے انہاں دے بارے بھی سن لو، اللہ فرما دے نے فَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ، اور جنہ دے چہرے سیاہ ہوں گے، کالے ہوں گے، کیوں اَکَفَرْتُمْ بَعْدَ ایمانکم، انہاں نے ایمان کو بعد کفر اختیار کیتا، کفر اختیار کیتا، رب دا انکار کیتا، نبیاں دا انکار کیتا، انہاں نے قیامت دا انکار کیتا، انہاں نے فرشتیاں دا انکار کیتا، تے اللہ نے انہاں دے چہریاں نو سیاہی بنا دیتا ہے۔ پیاریو اللہ فرماتے نے فَذُوقُوا الْعَذَابَ بِمَا كُنتُمْ تَكْفُرُونَ، فرمایا اے لوگ جڑے نے جنہاں دے چہرے سیاہ ہوں گے قیامت والے دن، جڑے کالے چہریاں والے ہوں گے، اللہ فرماتے نے ہن تسی میرے عذاباں نو چکھدے رہو، اور جہنم دے عذاباں نو چکھو، کیوں تسی دنیا دے اوتے اپنیاں منمانیاں کرتے رہے، تسی دنیا دے اوتے میرا انکار کرتے رہے، کیوں بِمَا كُنتُمْ تَكْفُرُونَ، سیدھی سادھی بات ہے، کوئی بل نہیں، کوئی پیچ نہیں، کوئی جناب غلط بیانی نہیں، فرمایا اس وجہ تو کیوں اللہ دا انکار کرتے رہے، نبیاں دا انکار کرتے رہے، پہلیاں کتاباں دا کتاب قرآن دا انکار کرتے رہے، یہ نہ وجہ تو فرمایا بِمَا كُنتُمْ تَكْفُرُونَ، اور کفر دی وجہ تو تسی جہنم دے عذاباں نو چکھو، تے جڑے جنتی نے سفید چہرے والے فرمایا ابيضت وجوههم ففي رحمة الله هم فيها خالدون، فرمایا جڑے سفید
وچ ہون گے تے کنی دیر رہ گے اللہ سانو بھی انہاں جنتیاں وچ شامل فرما لے آمین کہہ دیو اللہ سانو بھی انہاں جنتیاں وچ شامل فرما لے تے فرمایا ہم فیہا خالدون اے جنتی جیڑے نے جنت وچ جدوں چلے جان گے تے پھر انہاں جنت وچوں تو کڈیا ہی نہ جاوے گا آج رب دی رحمت گجرا والے دے رہنے والوں اور قرآن دیا ایتا سن لو میرے اللہ کی فرما رہے ہیں میرے اللہ سانو کی سبق دے رہے ہیں اور قرآن دی آواز سن لو سورت کاف نکل آئی تے میرے اللہ فرما دینے او قوم یاجوج ماجوج او نا پہاڑاں دے پیچھے سی تے لوگاں نے اے جناب شکایت کی تھی جناب ذوالقرنین جی اے قوم جیڑی ہے بڑا پریشان کر دیئے بڑی تنگ کر دیئے انہاں دا کوئی علاج کیتا جائے او قرآن سنو قرآن پروانے ہم یہ قرآن اندر قال ما مکنی فی ربی خیر فاعینونی ہائے حسد کے جانا قربان جانا فرمایا قالوا یا ذا القرنین ان هؤلاء ان یاجوج ومأجوج مفسدون فی الارض فهل نجعل لك خرجا على أن تجعل بيننا وبينهم سدا اے قوم دیئے اے ذوالقرنین جی آپ قوم جڑی یاجوج ماجوج بڑی پریشان کر دیئے انہاں دا تے کوئی حل سوچیا جائے انہاں دا کوئی علاج کیتا جائے تے جناب ذوالقرنین فرماتے ہیں قال ما مکنی فی ربی خیر فاعینونی بقوت جناب ذوالقرنین فرماتے ہیں میرے اللہ نے مینوں طاقتاں بڑیاں عطا فرما دتیاں نے تے میرے اللہ دیاں بڑیاں میرے تے مہربانیاں نے تسی انج کرو میری مدد کرو کادے نال فرمایا تسی میری مدد کرو اجعل بینکم و بینہم ردما میں تسی میری مدد کرو گے تے میں آج جڑیاں دو پہاڑیاں نے انہاں دے درمیان دیوار بنا دینا وام انہاں دے درمیان میں رکاوٹ بنا دینا وام اے میرے اللہ نے قرآن بنا دیتا ہی فرمایا آتونی زبر الحدید فرمایا تسی ہند کرو نا لوہیاں موٹیاں چادراں گرم کر کے مینوں پڑھا دے جاؤ مینوں دے جاؤ تے فرمایا حتی اذا ساوا بین الصدفین قال انفخوا حتی اذا جعلہ نارا قال آتونی افرغ علیہ قطرا فرمایا تسی یہ لوہے دیا چادراں گرم کر کے تپا کے مینوں دے دے وہ میں انہاں چادراں نوں فٹ کر دینا وام تے پھر ہند کرو تانبا پگھلا کے مینوں دے جاؤ میں انہاں دے درمیان نوں پر دینا وام فمستطاعوا ان یظہروا ومستطاعوا لہ نقبا
وہاں، میں اونج کر دینا وہاں، میں یہ کر دیتا ہے، میں وہ کر دیتا ہے، بلکہ فرماندے نے قالا ھذا رحمۃ من ربی، اور جیڑا میں کم کیتا اے دے وچ میرا کمال کوئی نہیں، اے دے وچ میرا کوئی جناب کمال نہیں، اے کمال ہے تے او سونے رب دی رحمت دا کمال ہے۔ او دیوار قرب قیامت، اے یاجوج ماجوج دی قوم جیڑی ہے اس دیوار نو چٹنا شروع کر دیے، دن چڑھتا ہے، شام ہوندی ہے، چٹ چٹ کے نا اس دیوار نو بڑی باری کر دیندے نے، تے ایک ویلا آوے کی آندے نے اچھا کل صحیح ہون، کل جا کے نو اٹھاواں گے، اس دیوار نو کل جا کے ختم کران گے، تے اے قوم انشاء جس دن یہ قوم انشاءاللہ قید نال او دیوار پھر ہو جان دے بعد یہ آ جائے گی، دریاواں دا پانی پی جائے گی، سمندراں دے سمندر پانی پی جان گے، کھائی جان گے، پیوی جان گے، جناب تباہیاں مچاندے جان گے۔ اے قوم جیڑی ہے یاجوج ماجوج میرے رب نے بنائی ہے، دے وچ وی ساڈے لئی سبق ہے، ساڈے لئی جناب عبرت ہے۔ او قرآن دے اوپر والے ہو، میں اپنے رب دیاں رحمتاں دا تذکرہ کردا جاواں، اور سورۃ توبہ دے میرے اللہ فرماندے نے الذین آمنوا وہاجروا فی وجاہدوا فی سبیل اللہ اولئک وأولئک هم الفائزون۔ ترجمہ سن لو، تڑپ جاؤ، میرے اللہ فرماندے نے الذین ہاجروا، الذین آمنوا وہاجروا وجاہدوا، جنہ ایمان لے آندا، ایمان دے بعد پھر ہجرت کیتی، ہجرت دے نال پھر جہاد کیتا، فی سبیل اللہ، اللہ دے رستے میں جہاد کیتا، کادے نال بے اموالہم، اپنی جیباں وچوں، اپنے جیباں چوں مال کڈ کڈ کے رب دے رستے وچ خرچ کردے رہے، تے فرمایا وانفسہم، آ دتی جان رب دی جیڑی ہے اینوں بھی رب دے رستے وچ قربان کردے رہے، فرمایا اے او لوگ نے وَأُولَئِكَ، ہاں جی فرمایا اعظم درجۃ عند اللہ، انہاں لوگاں دے درجے جڑے نے اللہ دے ہاں نے، انہاں دے درجے بڑے اونچے اونچے اللہ دے ہاں نے، تے فرمایا اے او کون لوگ نے وَأُولَئِكَ وَأُولَئِكَ هم الفائزون۔ تے اے یوں لوگ نے جڑے کامیاب ہون والے نے، کامران ہون والے نے، اللہ اللہ میرے اللہ کے کی فرماندے نے، خوشخبریاں دے رہے نے، کنہوں انہاں لوگاں نوں جڑے اپنی مالاں نال جاناں نال جہاد کرن والے نے، یبشرہم ربہم برحمت منہم ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم۔ اللہ فرماتے ہیں انہاں نے خوشخبریاں نے کادیاں برحمت منہم، او دی رحمت نال خوشخبریاں نے، ورضوان تے اللہ دیاں جناب خوشنودیاں نے، وجنات
اللہ دی رحمت نال اللہ دیاں رضاواں وی ملن گیاں وجنات لہم تے اللہ انہاں نوں باغات بھی عطا فرماوے گا فیہا نعیم مقیم میرے اللہ فرماندے نے خالدین فیہا ابدا اے او لوگ نے جڑے رب دیاں جنتاں وچ ہمیشہ ہمیشہ رہن گے دو لفظ نے خالدین یہ دا معنی بھی ہمیشہ ابداً یہ دا معنی بھی ہمیشہ ہمیشہ فرمایا ان اللہ عندہ اجر عظیم انہاں دا اجر عظیم جیڑا انہاں دے رب دے ہاں ہے صدقے جاواں قربان جاواں میرے رب نے تے تذکرے فرما دیتے نے سانو دس دیتا ہے سانو سبق دے دیتا ہے سانو اپنی رحمتاں دا تعارف کروا دیتا ہے فرمایا ذکر رحمت ربک عبدہ زکریا میرے سونے محبوبہ میں وہ رحمت جیڑی اپنے نبی زکریا تے اپنے بندے زکریا تے کیتی ہیں او دا تذکرہ اپنی امت نو سنا دیو اپنے صحابہ دے ساتھیاں نو سنا دیو اے پیغام جیڑا رحمت والا میرے مخلوق تک پاؤں قیامت تک آن والے لوگوں تک پہنچا دیو تے او میرے رب دی رحمت کی ہے میرے رب دی رحمت میرے نبی زکریا علیہ السلام رب نے اولاد کوئی نہیں دیتے رب نے بیٹیاں بیٹے کوئی نہیں دیتے میرے رب نے اپنے نبی نو اولاد کو محروم رکھیا ایک دن انج ہوندا جناب زکریا علیہ السلام بیٹی مریم پانجی مریم بیوی دی پانجی سکیم تے ایک کمرے بند کمرے وچ تے جناب کھانا لیٹ ہو جاندا تے جا کے دیکھ دے نے دروازہ کھول دے نے تے دیکھ دے نے مریم بے موسم پھل پہ کھاندی ہے اے رب دی رحمت نال بے موسم پھل اگر دین والا ہے تے میرا اللہ دین والا ہے میرے اللہ نے اپنی رحمت نال جناب سیدہ مریم نو بے موسم پھل عطا فرما دیتے ہیں جناب زکریا کو اولاد کوئی نہیں تے دل وچ سوچ دے نے جیڑا رب مریم نو بے موسم پھل بند کمرے وچ دے سکدا ہے تے او میں زکریا نو اولاد کیوں نہیں دے سکدا جناب زکریا علیہ السلام انج محراب وچ کمرے وچ آ جاندے نے تے کی کردے نے تے اوتھے آ کے اپنے رب دے نال کالا منا لیندے نے رب دے نال تال ملا لیندے نے رب تے کر لیندے نے تے رب دے اگے گڑگڑاندے نے ہائے صدقے جاواں قربان جاواں تے میرے اللہ نے خوش خبریاں بھی دے دیتیاں خوش خبریاں سنا دیتیاں سمیا سن لو قرآن فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ میرے رب نے اپنے نبی زکریا نو بیٹے دیاں خوشخبریاں سنا دیتیاں پیغام پہنچا دیتے تے نالے بھی دس دیتا اسمو یحییٰ میرے زکریا میں تیرے اس بیٹے دا نام بھی آپ رکھ دیتا ہے وہ دا نام یحییٰ ہوئے گا زندگی
نجعل له من قبل سميا یہ دیکھو پہلا اے نام نہیں سی ہے گا اے نام رکھیا تے میرے رب نے جناب یحییٰ علیہ السلام دا نام رکھ کے دنیا اتے پیدا فرما دیتا ہے اپنے نبی زکریا نو بیٹا یحییٰ عطا فرما دیتا ہے صدقے جاواں قربان جاواں آ دیکھو نا نبی بھی دعا کر دے آئے نبی اپنے رب کو مانگ دے آئے کی دعا کر دے آئے رب لا تذرنی فردا وانت خیر الوارثین میرے اللہ میری اولاد کوئی نہیں مینوں وارث عطا فرما دے جیڑا میرا پچھوں وارث بن جائے آئے صدقے جاواں قربان جاواں آ دیکھو نا او اولاد جس اولاد واسطے اج اسی تسی جناب رب نو ناراض کر لینے ہاں کوئی کدے جا رہا ہے کوئی کسے دربار تے جا رہا ہے کوئی کسے پیر کول جا رہا ہے تے پتہ اے لگا اولاد دیندا تے او رب عطا کردا ہے اور بیٹیاں بیٹے دیندا تے او رب عطا کردا ہے اس رب دا دم نہیں چھڈنا چاہیدا ہائے صدقے جاواں قربان جاواں آ بیٹا جیڑا نا بیٹیاں دے بارے ایک کہن والا اپنے انداز دے نال کہندا وضاحت کر دیندا کہ آندے نے آ جیڑا بیٹا ہے نا بیٹا اے بڑی رحمت ہوندی ہے تے کہ آندے نے بیٹے کو لوگ کہتے ہیں آنکھوں کا نور ہے لطف زندگی کا تو دل کا سرور ہے وہ گھر میں اسی کے دم سے ہے ہر سمت روشنی نازاں ہے اس پہ باپ تو ماں کو غرور ہے آپ بیٹے نہ بیٹے اینا بیٹے ہوندیاں بڑیاں خوشیاں ہوندیاں نے اور نبیاں نو خوشیاں نے جناب مینوں تینوں خوشیاں نے کیوں اے بیٹا خوشیاں دا ذریعہ بن کے ہوندا تے فرمایا خوش قسمتی کی اس کو نشانی سمجھتے ہیں کہتے ہیں یہ خدا کے کرم کا ظہور ہے ہائے صدقے جاواں قربان جاواں تے اکبر کہہ اٹھدا اکبر بھی اس خیال سے کرتا ہے اتفاق اس کا بھی یہ قول ہے کہ ایسا ضرور ہے البتہ یہ شرط ہے کہ بیٹا ہو نہار مائل ہے نیکیوں پہ برائی سے دور ہے وہ سنتا ہے دل لگا کے بزرگوں کے پند کو اور نیک بیٹے اللہ بیٹا دمے تے نیک دمے اللہ جنہاں نو بیٹے دیتے نے اللہ جڑے سب اولاد نے اللہ انہاں اولاداں نو نیک بنا دے اللہ انہاں اولاداں نو صالح بنا دے آئے ہائے فرمایا سنتا ہے دل لگا کے بزرگوں کے پند کو وقت کلام میں لب پہ جناب حضور ہے دیکھیاں دینے برتاؤ اس کا صدق سے ہے برا ہوا اس میں نہ ہے فریب نہ کچھ مکر و زور ہے افکار والدین میں ہے دل سے وہ شریک اور والدین دیاں فکران دے نال نیک اولاداں جڑیاں ہوندیاں نے او بھی شریک ہو جاندے نے تے نیک اولاداں اللہ دوے تے ہوے نیک تے کی فرماندے نے ہم درد ہے معین ہے اہل شعور ہے راضی ہے اس پہ باپ کی راضی ہے اس پہ باپ کی جو
خوش ہو مصلحت صابر ہے با ادب ہے عقیل و غیور ہے رکھتا ہے خاندان کی عزت کا وہ خیال نیکوں کا دوست صحبت بد سے نفور ہے بری صحبتوں بچ بچ کے رہتا ہے برے لوگاں تو بچ بچ کے رہتا ہے اچھے لوگاں دی اچھے تے نیک لوگاں دی صحبت وچ رہتا ہے نیک لوگاں دی صحبت وچ وقت گزاردا اللہ دے گھر وچ وقت گزاردا تے کی آندے نے کسب حلال کی ہے شب و روز اس کو دن علم و ہنر کے شوق میں شوق کا دل میں وفور ہے علم و ہنر کے شوق کا دل میں وفور ہے علم سکھن دا شوق ہے علم پڑھن دا ذوق ہے دل وچ شوق ذوق لا کے رب دا قرآن پڑھدا تے رب دے نبی دا صاحب قرآن دا فرمان پڑھدا اللہ سانو قرآن دے صاحب قرآن دی محبت عطا فرما دے سن وہ کیا دے لیکن جو ان صفات کا مطلق نہیں ہے پتا وہ پھر بھی ہے خوشی تو خوشی کا قصور ہے اللہ اللہ جیڑیاں اچھیاں صفتاں والی اولاد نہیں اونا اولاداں دیا پریشانیاں ماپیاں نو ہوندیاں نے ماپیاں دے دل دکھ دے نے ہائے ہائے نافرمان اولاداں دی وجہ تو ماپیاں دیاں نینداں اٹھ جاندیاں نے دن رات اس فکر وچ لگے رہندے نے او ماں جڑی جمن والی پالن والی اے ماں